تیرے در پہ آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ میں پڑھتا ہوں، یقین کرو، بلکہ میں کہتا ہاں تمہیں گل سناوا، کیونکہ مالک نے گلا نہ کریے تو اور کدھر کریے۔ میں آخیا میرا گلا ہے خراب، یہ میرا کام ہے، اس کو جمعے میں چلانا تیرا کام ہے۔ میں کہ مالکا ساڈے والوں خرابیاں خرابیاں، ساڈے والوں خرابیاں خرابیاں۔ ایک گل اور بھی سن لو میرے دوستو، گل سچی تے گل سچی تے گل اچھی تے گل پکی، انشاءاللہ الرحمن گل سچی سنو دھیان نال۔ مالک کائنات نے فرمایا، اللہ پاک ارشاد فرما دے نے لوگوں سنو، سچ دیاں برکتاں کنیاں، سچ دیاں برکتاں کنیاں، سن لو ذرا میرے تیرے پیرو مرشد محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، سرکار فرما دے نے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بلال کیڑا عمل کرنا ہے؟ سچ بولن والا بلال، حق بولن والا بلال، سچی گل کرن والا بلال، سچ کہن والا بلال، اللہ دے بوئے تے بہن والا بلال، اللہ دی تقسیم تے راضی رہن والا بلال۔ آئے ہائے ہائے رضی اللہ تعالی۔ بلال کیڑا عمل کرنا ہے؟ پہلا تو یہ بھی گل تمہیں میں سناواں، پاک پیغمبر اسلام دے الفاظ مبارک سن، بلال کیڑا عمل کرنا ہے؟ میں تیری آواز پیران دی جنت دے اندر سنی ہے سونیوں، میں جدوں بھی وضو کرنا وا 2 رکعتاں پڑھنا وا، مل کے کہو سبحان اللہ۔ کیا سونا عمل ہے، کیا پیارا عمل۔ ایک وقت ایسا بھی آیا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بلال مسجد دے بیت اللہ دے چھت تے کھڑو جا، بیت اللہ دی چھت تے چڑھ جا، او بیت اللہ جدی زیارت نو ترسنے خواب چی ویخ لئیے، خواب چی زیارت کر لئیے، خواب چی دیدار ہو جائے، او بیت اللہ جدا دروازہ ویکھن نو ترسنے تے تڑپنے آمنہ دلال علیہ السلام نے فرمایا میرے بلال بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان پڑھ۔ جنہوں لٹا لٹا کے مار دے سن لمیاں پا پا کے، جنہوں مار دے سن تے جڑا آہد آہد کہندا سی، آہد آہد کہندا سی، انہوں نبی علیہ السلام نے فرمایا چھت تے چڑھ جا، بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان کے۔ مقصد کی سی نبی علیہ السلام دا؟ پاک پیغمبر علیہ السلام دنیا نو دسنا چاہتے سن کہ جڑے دنیا دار بادشاہ نے اے اپنے نوکرانو نیویاں کر دے نے، محمد اپنے غلامانو اچا کردا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو میرے دوستو اللہ پاک نے حق دے اندر سچ دے اندر بڑی برکت رکھی ہے۔ یاری دینوں دینوں دھیان نال سننا، یاری دینوں دینوں رب نال جوڑ بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا، او دے دارو تے تو کدی آیا ہی نہیں، پیار پروردگار نال پایا ہی نہیں، بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا۔ غور نال سون لے منڈے پنڈ والےو، غور نال سون لے میرے اعلان نو، سینے نال لا لے حدیث تے قرآن نو، تینوں تینوں آخدہ منظور کمزور بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا، پیدا کیتی رب نے ساری کائنات، سب نالوں آلہ سونے مدنی دی ذات۔ سارے مل کے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ
ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا بیس بند کر کے ٹھک ٹھک دی آواز میں ختم کرو بھاٹ صاحب بہت بہت شکریہ ساری تعریفہ اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق اور حاکم ہے اس اللہ ملک العلام ذو الجلال والاکرام دا نہ کوئی یوم ولادت اور نہ کوئی یوم وفات ہے اللہ سبحانہ و تعالی دی نہ کوئی ابتدا ہے اور نہ کوئی انتہا ہے ساڈا رب جیڑا ہے انہاں ساری چیزاں تو پاک منزہ اور بلند ساری دنیا دے الہ اور حاجت روا مشکل کشا دستگیر علا کل شیء قدیر دی تعریفات دے بعد بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام سید الانبیاء امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جنہاں نو اللہ کریم نے ساری دنیا ساری کائنات سارے جہان اور سارے جگ تو افضل اعلیٰ انوکھا نرالا اور کالی کملی والا بنا کے مبعوث فرمایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم سامعین محترم قرآن پاک دی آیت جڑی اس وقت میں تواڈے سامنے تلاوت کی تھی ہے اس دے اندر اللہ رب رحمان نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا اے ایمان والیو اتقوا اللہ فرمایا اللہ تو ڈرو وقولوا قولا سدیدا بات سچی کریا کرو بات حق کرو بات سچ کرو فرمایا یصلح لکم اعمالکم میں تواڈے سچ بولن دی وجہ تو ڈنگے عمل سیدھے کر دیاں گا ویغفر لکم ذنوبکم سچی بات کرن دی وجہ تو میں تواڈے گناہاں نو معاف فرما دیاں گا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ جنہیں اللہ اور اس کے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کی تھی فقد فاز فوزا عظیما میں ساری کائنات دیاں کامیابیاں اس دی چوڑی دی زینت بنا دیاں گا میرے دوستو اور میرے عزیزو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان مبارک ہے آپ علیہ السلام نے ارشاد فرمایا الحق مرن حق جیڑا ہے بڑا کوڑا ہوتا ہے حق کڑوا ہوتا ہے حق ذرا کرخت ہوتا ہے سخت ہوتا ہے کڑانگا ہوتا ہے اور نبی علیہ السلام نے ارشاد فرمایا قل الحق ولو کان مرا
حق بات کہہ دے چاہے کسی نو کڑوی لگے، سچی بات اپنی ذات دے خلاف آئے پھر بھی کرو، برادری دے خلاف آئے پھر بھی کرو، خاندان دے خلاف آئے پھر بھی کرو، جماعت دے خلاف آئے پھر بھی کرو، امیر دے خلاف آئے پھر بھی کرو، غریب دے خلاف آئے پھر بھی کرو، امام دے خلاف آئے پھر بھی کرو، حکمران دے خلاف آئے پھر بھی کرو، مختصر اپنی ذات دے خلاف آئے پھر بھی کرو، ساری کائنات دے خلاف آئے پھر بھی کرو، سچ دا دامن نہ چھڑو۔ فرمایا جب تک تسی سچ دا دامن نہیں چھڑو گے میری رحمت تہاڈا ساتھ نہیں چھڑے گی۔ میرے عزیزوں اور میرے بزرگوں، حق اور سچ ایسی عظیم نعمت ہے اور ایسی عظیم دولت ہے اور ایسا عظیم خزانہ ہے۔ اللہ کریم نے اپنے حبیب علیہ السلام نو حکم فرمایا وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا۔ میرے حبیب علیہ السلام اعلان فرما دیو حق آ گیا ہے، باطل چلا جائے گا۔ ان الباطل کان زہوقا، فرمایا باطل دے پیر نہیں ہوندے، باطل بزدل ہوندا ہے، باطل لومبڑ دی طرح ہے، باطل گدڑ دی طرح ہے، باطل ڈرپو کے حق جیڑا وہ ڈٹ جاندا ہے، حق نو بقائے باطل نو فنائے، باطل فنا ہو جائے گا، باطل ختم ہو جائے گا، باطل مٹ جائے گا، غلط چیز مٹ جائے گی اور نیکی باقی رہے گی، حق باقی رہے گا، سچ باقی رہے گا، اسلام باقی رہے گا، کفر مٹ جائے گا، توحید باقی رہے گی، شرک مٹ جائے گا، بدعات رسومات ختم ہو جان گیاں، سنت مصطفیٰ علیہ السلام باقی رہے گی، ندین ختم ہو جائے گا، محمد عربی دا دین باقی رہے گا اور شیطانی نظام سارے ملیا میٹ ہو جان گے، زمین بوس ہو جان گے اور محمد عربی دا اسلام ہمیشہ تو بلند ہے اور قیامت دیا دیواروں تک بلند رہے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے ایک بات فرمائی سی۔ آپ علیہ السلام نے ارشاد فرمایا اللہ احکم الحاکمین نے حق نو عمر رضی اللہ تعالیٰ عنہ دی زبان تے جاری فرما دیتا ہے۔ حق نو اللہ کریم نے عمر رضی اللہ تعالیٰ عنہ دی زبان تے جاری فرما دیتا ہے اور دل دے اندر پیوست کر دیتا ہے، دل دے اندر سما گیا ہے، حق جیڑا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے سینے اور دل دے اندر محفوظ ہو گیا ہے اور زبان دے اتے جاری ہو گیا ہے۔ حق بڑی وڈی نعمت ہے، سچ بڑی وڈی نعمت ہے، جیڑی زبان نو اللہ سچ واسطے پسند کر لے میں صدقے جاواں اس زبان تو، اور جیڑی زبان نو اللہ حق واسطے پسند کرے وہ زبان کس قدر نصیبہ والی ہے، اور جس زبان دے ہوتے اللہ حق نو جاری و ساری فرما دے اس زبان نو کتنا مالک نے پسند کیتا اور قبول کیتا ہے۔ میرے عزیزوں سچی بات دے اندر وزن، سچی بات دے اندر برکت، سچی بات دے اندر عظمت، سچی بات دے اندر عزت بڑی ہے۔ اور آزما کے دیکھ لو، اگر جھوٹ بول کے انسان بری ہو جائے پھر اس طرح دا پھنسدا ہے کہ ذلت اور رسوائی
اس دا مقدر بن جاتی ہے. اگر سچ بول کے قید میں چلا جاتا ہے کائنات دا رب اس قیدی دی قید دے اندر بھی عزت کراتا ہے. سچ دیا انیاں برکتاں نے اور سچ دا اتنا فائدہ ہے اور حق اور سچ دی دنیا اتے نعمت ہی اللہ نے وکھری بنائی. پاک پیغمبر علیہ السلام نو اللہ کریم نے مبعوث فرما کے نا بسم اللہ الرحمن الرحیم هو الذی ارسل رسولہ بالہدی هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق. سبحان اللہ کریم نے نبی علیہ السلام کو بھیجا. پاک پیغمبر علیہ السلام کو مبعوث فرما کے سید الانبیاء علیہ السلام کو بھیج کے خالق کائنات نے فرمایا اپنا تعارف کرایا اپنی پہچان کروائی اپنی تعریف کی تھی اپنا عرفان کرایا اپنے آپ دے بارے دسیا فرمایا سن لو آن والے دے بارے بھی سن لو اور بھیجن والے دے بارے بھی سن لو. هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق. میں الہ جن نے بھیجا محمد مصطفیٰ. سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. میں ہاں الہ میں بھیجا اپنے مصطفیٰ نو بالہدی ہدایت دے نال عزت دے نال وقار دے نال جرت دے نال بہادری دے نال غیرت دے نال ایمان دے نال شان دے نال شرافت دے نال صداقت دے نال لیاقت دے نال شعور دے نال دستور دے نال میں اپنے محمد سونے نو بھیجیا ہے سچا تے سچا دین دے کے. میں اپنے محمد پاک علیہ السلام نو بھیجیا ہے اچھی تے سچی تعلیم دے کے. سبحان اللہ. رب نے اپنا تعارف کرایا ہے اور نبی علیہ السلام دی پہچان کروائی. هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق. سچی بات حق بات سچ بات. اور جو جنہ نے قرآن سنیا نا سید الانبیاء کولوں پاک پیغمبر علیہ السلام کولوں قرآن پاک سنیا کدی تساں خیال کیتا ہے جدو تسی قرآن سن دے ہو مولانا اسماعیل عتیق صاحب کولوں جدو قرآن سن دے ہو قاری محمد یعقوب صاحب کولوں جدو قرآن پاک سن دے ہو مولانا یوسف مسروری کولوں جدو قرآن پاک سن دے ہو مولانا علیف ربانی صاحب کولوں جدو تسی قرآن پاک کسے قاری القرآن کولوں سن دے ہو قاری عبدالسلام تو قرآن سن دے ہو تو اڈا دل باغ باغ ہو جاندہ ہے. قاری المکری قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ قرآن پڑھ دے سن دل کردہ سی سن دے جائیے. مینوں آپ ہی دسو جدوں قرآن پاک محمد پاک نے پڑھیا ہوئے گا اور جنہ دی جماعت نے سنیا ہوئے گا ادوں کیا سما تے کیا بہار کہ کلام رحمان دا تے زبان محمد جوان دی. سارے پڑھو مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم. اور جنہ دی جماعت نے قرآن پاک سن لیا نا قرآن پاک سن لیا قرآن پاک سنن دے بعد اپنی قوم وال چلے گئے اپنی قوم دی طرف گئے اپنی قوم دی طرف جا کے تے کی کہندے نے اساں بڑا عجیب کلام سنیا ہے بڑا پیارا کلام سنیا ہے بڑا سونا کلام سنیا ہے ایسا پیارا کلام یہدی الی الحق. سبحان. یہ جڑا کلام ہے نا اے قرآن پاک جڑا کلام ہے جڑا قرآن پاک کلام ہے یہدی الی الحق حق دی طرف رہنمائی کردا ہے سچ دی طرف
रहनुमाई करदा है। ये कुरान जेड़ा जन्नत दी तरफ रहनुमाई करदा है, कामयाबी वाल रहनुमाई करदा है, कामरानी वाल रहनुमाई करदा है। यहदी इलल हक व इला तरीकिन मुस्तकीम, ये सीधे राह वाल उस राह वाल कुरान रहनुमाई करदा है जेड़ा राह सीधा हौज़े कौसर तो के रब दी जन्नत च जांदा है। ऐसा प्यारा कुरान, ऐसा प्यारा रस्ता कुरान पाक दा, हक और सच एदियां क्या ही बातां ने। मेरे दोस्तों और बुजुर्गों सुनना जरा, मैं इत्थे बात भी तुहाडे कोल शुजार करा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम थी साथ पाल दे सहाबा सारे दे सारे, मेरे दोस्तों खानदान दा मसला, अपनी जान दा मसला, सारे जहान दा मसला एक पासे करके मालिक नू राजी कीता, खालक नू राजी कीता, रब्बे जुल जलाल नू राजी कीता। मैनू बात याद आई हजरत बिलाल को सारे रजी अल्लाह ताला अन्हु, हजरत बिलाल रजी अल्लाह ताला अन्हु नू सताया जा रहा है, मारिया जा रहा है, परेशान किया जा रहा है, दुख पहुंचाया जा रहा है, गमसदा किया जा रहा है, गमगीन किया जा रहा है, परेशान किया जा रहा है। मगर हजरत बिलाल रजी अल्लाह ताला अन्हु दे अल्फाज आहद आहद आहद, कहो सुभान अल्लाह। वाह बिलाल प्यारिया, मैं तेरी गल अज मुंडे पिंड दी मस्जिद के अंदर सुना रहा। मैं जनाब खलील देओ साहब ने जिहड़ी मस्जिद बनाई, रब दा घर बनाया, इस अल्लाह दे घर दे अंदर मैं जुलजलाल दे घर दे अंदर आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे सहाबी हजरत बिलाल रजी अल्लाह ताला अन्हु दी बात सुना रहा। बिलाल मारा खा रहा है रजी अल्लाह ताला अन्हु, आहद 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 दे नारे बुलंद करदा पिया, आहद आहद दी सदा लगा रहा है, आहद आहद दा नारा लगा रहा है। क्यों ना लगांदा? बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। हजरत बिलाल आहद आहद कह रहे, और ये नहीं कि नरम बोल रहे ने, हौली बोलते हैं, पहला नारा बुलंद आवाज दे नाल आहद आहद दा नारा, आहद आहद दा नारा, आहद आहद दी सदा, आहद आहद दी आवाज। मेरे दोस्तों बुलंदो बाला अंदाज दे नाल आहद आहद दी सदा बुलंद कर रहे ने। और मैं तुहानू इत्थे हक दे बारे एक कुरान पाक दी ऐत सुनावा कि कितने लोग हक वाले रब ने पैदा फरमाए। अल्लज़ीना युबल्लिगूना रिसालातिल्लाह व यख्शौनहु व ला यख्शौना अहदन इल्लल्लाह व ला यख्शौना अहदन इल्लल्लाह व कफा बिल्लाहि हसीबा। मालिक ने फरमाया, अल्लाह करीम फरमाते हैं, अल्लज़ीना युबल्लिगूना रिसालातिल्लाह व यख्शौनहु, ओ लोग जिहड़े मेरे हुक्म सुनाते ने फिर मेरे को डरते ने। लफज सुनिया जे, नाले मेरे हुक्म सुनाते ने, नाले मेरे को डरते ने। की मतलब? अल्लाह का हुक्म सुनाण दे अंदर कमी ना रह जाए, मालिक का आर्डर सुनाण दे अंदर कमजोरी ना रह जाए, मालिक का हुक्म सुनाण दे अंदर किते बददियानती ना हो जाए, मालिक का हुक्म सुनाण दे अंदर किते बेईमानी ना हो जाए, मालिक का हुक्म सुनाण दे अंदर रियाकारी ना आ जाए, मालिक का हुक्म सुनाण दे अंदर मखलूक का डर ना आ जाए। फरमाया
نالے میرا قرآن سنا دے نالے میرے حکم سنا دے تے نالے میرے کو ڈر دے رہی سبحان نالے میرا حکم سنا دے نالے ڈر دے رہی پھر سن لو لفظ وَيَخْشَوْنَهُ میرے کو ڈر دے نالے میرے کو ڈر دے نالے میرے حکم سنا دے نالے میرے کو ڈر دے نالے میرے حکم سنا دے اگے سننا وَلَا يَخْشَوْنَ أَحَدًا إِلَّا اللَّهَ وَلَا يَخْشَوْنَ أَحَدًا إِلَّا اللَّهَ صرف اللہ ہی کو ڈر دے مالک کائنات کو ڈر دے خالق کائنات کو ڈر دے کائنات دے بادشاہ کو ڈر دے کلے حاجت روا تے کلے مشکل کشا کو ڈر دے سبحان اچھا جو گل سنا دے نا یہ نہیں انہیں کبھی سوچیا چیئرمین نہ ناراض ہو جائے چودھری نہ ناراض ہو جائے نمبردار نہ ناراض ہو جائے صاحب نہ ناراض ہو جائے جناب سردار نہ ناراض ہو جائے زمیندار نہ ناراض ہو جائے حکمران نہ ناراض ہو جائے پیر نہ ناراض ہو جائے فقیر نہ ناراض ہو جائے انہاں دی خواہش ہوندی ہے میں گل سچی کرنی ہے جھوٹ نہیں بولنا کتے قدیر ناراض نہ ہو جائے کتے قدیر ناراض نہ ہو جائے فرمایا بات سچی کر دینے فرمایا صرف میرے کو ڈر دینے بات سچی کر دینے صرف میرے کو ڈر دینے ایک گل ہو گئی تے دوسری بات سن لو سچ سنا دینے کہیں دینے کتے اللہ ناراض نہ ہو جائے میں جھوٹ بولاں گا مالک ناراض نہ ہو جائے میں دو نمبری کراں گا مالک ناراض نہ ہو جائے میں جناب دھوکا کراں گا مالک ناراض نہ ہو جائے وَلَا يَخْشَوْنَ أَحَدًا إِلَّا اللَّهَ بات صاحب ٹھک ٹھک نو ختم کرو یہ تہاڈی آواز سیٹ ہونی ہے تاں جدوں بیس بالکل بند کر کے آواز بریک کر کے تھوڑی جی ایکو جزاکم اللہ تعالی میں جس بات کا تذکرہ کرنا چاہنا شکریہ جزاکم اللہ بات صاحب توجہ فرمانا فرمایا وَلَا يَخْشَوْنَ أَحَدًا إِلَّا اللَّهَ صرف میرے کو ڈر دینے صرف اللہ کو ڈر دینے کہ رب ناراض نہ ہو جائے تے سنو میں تانوں پھر ایتھے گل سناواں رب ذوالجلال فرما دینے مینوں راضی کرن والیا مینوں خوش کرن والیا میری رضا دیا طلبگارا میرے دیدار دیا طلبگارا میری رحمت دے طلبگار سن لے میری برکت دے طلبگار سن لے میری جنت دا طلبگار ہے تو سن لے میرے دیدار میری ملاقات دا تو طلبگار ہے سن لے تو مینوں راضی کرنے واسطے سارے جہان نو ناراض کر لیا جدوں میں راضی ہو گیا جہان میں آپ ہی راضی کر لواں گا کیونکہ جہان تے سارا میرا ہے جہان تے سارا میرا ہے جہان سارا میرا ہے میں آپ ہی راضی کر لواں گا میں آپ ہی خوش کر لواں گا سارا جہان تے میرا ہے کہ میرے دوستو ہمیشہ مالک نو خوش کرو مالک نہ کتے ناراض ہو جائے کسی نے بڑی پیاری گل کی تھی یہ کہنا دیکھو زبان سے خرافات نہ نکلے پھر سن لو دیکھو زبان سے خرافات نہ نکلے جو اللہ کو ناپسند ہو وہ بات نہ نکلے دیکھو زبان سے خرافات نہ نکلے جو اللہ کو ناپسند ہو وہ بات نہ نکلے دھیان نال سنیا جے بعض دفعہ ایسا ہوندا ہے بندہ اپنی زبان وچوں جملہ بولدا ہے ساریاں نیکیاں نو اللہ ضائع کر دیندے نے بعض دفعہ ایسا ہوندا ہے اللہ بندے تے راضی ہو جاندا ہے بندے کو اللہ یہو جی بات زبان وچوں کڈھاندا ہے کہ ساری زندگی دے گناہ ہی معاف ہو جاندے نے اللہ بڑا مہربان ہے مگر گل یاد رکھیا جے جب تک اللہ راضی نہ ہوئے انی دیر تک چنگی گل زبان چوں نکلدی نہیں جب تک رب دا فضل نہ ہوئے چنگی گل زبان چوں نہیں نکلدی جب تک مالک مہربان نہ ہوئے
جب تک مالک دا کرم نہ ہوئے, جب تک مالک دا فضل نہ ہوئے, جب تک مالک دی نظر کرم نہ ہوئے, انہی دیر تک چنگی گل جیڑی ہے اور زبان وچوں نہیں نکلدی. تے سنو نا اور تو نے قرآن پاک دی اے سناواں, ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر واسروا قولکم او اجہروا بہ انہ علیم بذات الصدور الا یعلم من خلق الا یعلم من خلق وهو اللطیف الخبیر. میرے اللہ دا فیصلہ رب کائنات فرما رہے ہیں, احکم الحاکمین دا فیصلہ سنو. فرمایا او لوگ جنہ مینوں ویکھیا نہیں پھر بھی میرے تو ڈر دے نے, جنہ مینوں ویکھیا نہیں پھر بھی میرے تو ڈر دے نے, جنہ مینوں ویکھیا نہیں پھر بھی روزے رکھ دے نے, جنہ مینوں ویکھیا نہیں پھر بھی تہجد پڑھ دے نے, جنہ مینوں ویکھیا نہیں پھر بھی سچ بول دے نے, جنہ مینوں ویکھیا نہیں پھر بھی میرے تے توکل کر دے نے, جنہ مینوں ویکھیا نہیں میرے تے اعتماد کر دے نے, مینوں ویکھیا نہیں میرے کولوں ڈر دے نے, مینوں ویکھیا نہیں میرے بن کے رہندے نے. فرمایا قیامت دا دن ہوئے گا میں خوش ہو کے فرماواں گا بغیر ویکھن تو منن والیو اج رج رج کے ویکھ لو. سبحان اللہ. ہائے ہائے. بغیر ویکھن تو مینوں منن والیو اج رج رج کے مینوں ویکھ لو. ایتھے بھی قرآن پاک بسم اللہ الرحمن الرحیم وجوہ یومئذ ناظرہ الی ربہا ناظرہ. خالق کائنات فرما دے نے کئی چہرے ایسے ہون گے جڑے قیامت والے دن اپنے رب دا دیدار کرن گے, کئی مکھڑے ایسے ہون گے اپنے مالک نو ویکھن گے, کئی نصیباں والے ایسے ہون گے مالک دی زیارت کرن گے, کئی بھاگاں والے ایہو جے ہون گے پروردگار دا دیدار کرن گے. وہ کڈا سماں ہوئے گا جدوں اپنا بنان والا رحمان ویکھاں گے. سبحان اللہ. میں صدقے جاواں میرے دوستو, مینوں ایتھے اللہ کریم نے قرآن پاک دی آیت اور ایک یاد کرا دیتی ہے. سارا ہفتہ میرا گلا نہیں چلیا. اج من بھائی خلیل دیو نے میرے پانی گرم پانی دے گرارے کرائے نے وچ نمک پا کے. اللہ پاک نے حالہ ہور کئی تھاواں تو میں گرارے کردا رہا, لیکن ویکھو اللہ جو چاہتا ہے مالک جو چاہتا ہے. کسی نے صحیح کیا بیمارانوں شفا دے دے جگ دیا سچیا سائیاں, جب تک تیرا حکم نہ ہوئے اثر نہ کرن دوائیاں. اوہی گولی ہے جیڑی بندہ کھاندا, اوہی کیپسول بندہ کھا لیندا ہے, اوہی چورن بندہ کھا لیندا ہے, اوہی پھکی بندہ کھا لیندا ہے, اوہی گولی کھا لیندا ہے, بندے نو آرام آ جاندا ہے. تے سارا پتا بھی کئی دفعہ کھا لیندا ہے, آرام نہیں ہوندا. پتا لگدا ہے دوائی دے اندر شفا نہیں, الہی دے کول شفا ہے. اس الہ دے کول شفا. میں صدقے جاؤں میرا دل کردا ہے اج میرے اللہ نے گلا تھوڑا جہا چلایا, میں تو قرآن اس دا قرآن سنائی جاواں. سننا بسم اللہ الرحمن الرحیم فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا. سارے مل کے آخو سبحان اللہ. فرمایا جڑا تواڈے جو میرا دیدار چاہتا ہے نا, جڑا تواڈے وچوں مینوں ویکھنا چاہتا ہے, مینوں ملنا چاہتا ہے, میرے نال گلاں کرنا چاہتا ہے, میری زیارت چاہتا ہے, میری ملاقات چاہتا ہے, مینوں ملنا چاہتا ہے. سنو میں تانوں دس دیاں میں کیویں ملاں گا. میرے ملن دی وجہ, میرے ملن دا سبب, میرے ملن دے بارے سن لو. اللہ کریم نے فرمایا فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا. انہوں چاہیے کہ عمل چنگے کریا کرے.
ایک گل دوسری ولا یشرک بے عبادت ربہی احدا انہوں چاہیے اپنے رب نال کسے نو شریک نہ کرے عمل چنگے کردا رہے میں قیامت نو ملاقات بھی کرانگا گل بات بھی کرانگا سبحان اللہم جعلنا منہم اللہ جی جنہاں نو تساں ملاقات کرنی ہے تے جنہاں نو تساں دیدار کرانا ہے انہاں وچ سانو بھی گناہگاراں نو شامل فرما لیا جی آمین آکھو ہائے ہائے کیوں نہ پھر کما میں کہنا چاہنا منڈا پنڈ والے ہو سٹھیالے والے ہو باٹھا والے ہو سنو دھیان دے نال سنو بوڑے وال دے رہن والے ہو سنو نلکے کوہلے تو آن والے ہو پروانے ہو سنو میں تمہیں محبت پیار نال دعوت دینا چاہنا دھیان نال سنیا یہ بابے بکالے تو آن والے ہو سنو میں دیکھ رہا پروانے بڑی بڑی دوروں 29 جگ تو رانا علی حسن صاحب حاجی سلیم صاحب ماشاءاللہ پروانے اسی طرح ماشاءاللہ فیصلہ آباد تو حاجی راشد علی صاحب پروانے سنو یاری دینوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا میں صدقے جاؤں عثمان اوے بندہ پتر پڑھ کے بہ جائے بس جمعہ پڑھنا آیا تو پی ٹی ماسٹر کو نہیں آیا تو جو فرمانا ذرا میرے دوستو تو جو فرمانا بالا نو انہاں دی ماواں کو رہن دیا کرو نہ دادا سنبھال سکدا ہے نہ نانا سنبھال سکدا ہے اینو ماں ہی انہاں نو سنبھال دی ہے جدوں کہندی ہے مر جا چپ کر کے مولوی تقریر پیا کر دے پھر تیرا کھانا خراب ہو جائے چپ کر ماں جو بھی کہندی رہے اللہ پرواہ نہیں کردا بد دعا قبول نہیں کردا آسمان تو آواز آندی ہے جو مرضی کہندی رہے میں نہیں مننی میں نہیں مننی میں نہیں مننی کیونکہ تو ہی دلوں نہیں کہیں دی میں بھی دلوں نہیں مانگا ہائے ہائے واہ ربا میں تیری ذات تو صدقے جا تو کتنا مہربان میں جڑی بات آپ سنا رہا سننا ذرا مالک کائنات فرماندے نے فرمایا میرے بن جاؤ میری عبادت کرو عمل صحیح کرو عمل صحیح کرو شرک نہ کرے آجے شرک نہ کر کے آیا جے شرک تو بغیر آیا جے زمین تے آسمان دے درمیان جنہ بھی خالی تھائے سارا گناہ نال بھی بھریا ہوئے گا تے میں بخشش دے دیاں گا میرا مالک کتنا مہربان ہے فرمایا اگر ساڑی ملاقات چاہتے ہو اسی اتنے تڑپ دے رہی ہیں عمران نال ملیے نواز نال ملیے شباب نال ملیے زرداری مل جائے مشرف مل جائے زرداری دا منڈا جناب بلاول جڑا وہ دینا گل بات ہو جائے شباز شریف دے منڈے حمزہ نال دو گلاں ہو جان آسمان تو آواز آندی ہے سن لے ساڈا بن جا ساڈا بن جا ساڈی ملاقات دی تمنا کر عمل چنگے کر کے آئی شرک نہ کر کے آئی میں ملاقات بھی کرانگا گل بات بھی کرانگا سارے آنکھوں سبحان اللہ تو انہیں ایک گل اور سناواں کہ ساڈا مالک کتنا مہربان سبحان اللہ فرشتے قطاراں دے اندر کھڑے ہون گے مولانا یا عمیر صاحب شاعر اسلام سننا مولانا محمد منشا توحیدی صاحب سننا ذرا فرشتے کھڑے ہون گے قرآن کہندا ہے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن فرمایا فرشتے کھڑے ہو کتاروں میں کھلو جو مولانا عارف رحمانی صاحب گل سننے والی جی اللہ فرمان کے فرشتیوں کتاروں میں کھلو جو فرشتیاں دا سردار جبریل امین نہیں کھلو جائے گا اللہ کریم فرمان دے نے لا یتکلمون کوئی گل نہیں کرے گا کوئی نہیں بولے گا کسی نو بولن دی جرت نہیں ہوئے گی کسی نو بولن دی طاقت نہیں ہوئے گی کسی نو بولن دی قوت نہیں ہوئے گی اوہی بولے گا جنہوں رحمان فرمان گے تو بول میرے دوستو اور میرے عزیزوں
میرے اللہ دا فیصلہ دوسری جگہ بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه فرمایا کوئی گل نہیں کرے گا، کوئی نہیں گل کرے گا مگر وہی سفارش کرے گا جنہوں مالک فرمائے گا ہاں بھائی تم بول، ہاں بھائی تم بول، ہاں بھائی تم بول، ہاں بھائی تم بول۔ تو میں اپنی گل سناواں، اسی بڑے اپنے آپ ہی بننے ہوں، میں بڑا سیاح ہوں، میں بڑا دنا ہوں، لیکن ساری دنائی کوئی دنائی نہیں۔ دنا وہ سن جنہ سانو جنم دیتا، جنہ ساری تربیت فرمائی۔ دنا وہ ہستیاں سن جنہ ساری تربیت فرمائی۔ دنا وہ ہستیاں سن جنہ سارے لیے دعاواں فرمائیاں۔ دنا وہ ہستیاں سن جنہ سانو پڑھایا۔ دنا وہ ہستیاں سن جنہ قرآن پاک پڑھایا۔ دنا وہ ہستیاں سن جنہ پاک پیغمبر علیہ السلام دا فرمان پڑھایا۔ دنا وہ ہستیاں سن جنہ سانو اللہ دی توحید سکھائی ہے، محمد پاک دی حدیث سکھائی ہے۔ سارے آنکھوں مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک میرے یار نے نا مینوں ایک حدیث پاک سنائی تے او دا نال ترجمہ سنایا، میں تانوں حدیث پاک پہلے سناؤں۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من تواضع للہ رفعہ اللہ، جڑا اللہ دی خاطر نیواں پہ جاندا ہے، لفظ پھر سننا، جڑا اللہ دی خاطر نیواں پہ جاندا ہے اللہ انہوں اچا کر دیندا ہے۔ جڑا اللہ دی خاطر نیواں ہو جاندا ہے کائنات دا رب انہوں اچا کر دیندا ہے۔ ساڈے سید امجد علی شاہ صاحب بخاری حافظہ اللہ تعالی، اللہ پاک انہوں دی امی جان ابو جان نو صحت عطا فرمائے، انہوں ایک شعر میں نے سنایا، فرمان لگے مولوی صاحب تمہیں میں ایک گل سنان لگا، کیونکہ تسی سارا پاکستان اور کدی کسے شہر کدی کسے شہر کدی کسے شہر ہے بھی گل اس طرح، یقین کرو تسی حیران ہو جاؤ کہ میں تمہیں اپنی گل سناواں۔ ایڈا بیکار بندہ جنوں تسی شیر پنجاب تے شیر پاکستان، شیر منڈا پنڈ تے شیر ٹوٹیاں تے شیر جناب سدھواں تے اے تسی بڑا کچھ بنائی پھرتے ہو، لیکن میں تمہیں گل ایک سنان لگا۔ جمعرات میں اپنے شہر گجراں والے سا، صرف 3-4 منٹ میں گل کی تھی ہے تے میں سرگودے ہفتے نو چلا گیا، گلے دی خرابی جی چلا گیا، اتوار نو میں ملتان چلا گیا، سوموار نو میاں چنو چلا گیا، منگل نو دنیا پور دے کول چلا گیا، بدھ نو بورے والا دے کول چلا گیا، رات پھر میں اپنے شہر گجراں والا چلا گیا۔ صرف 5 منٹ دی میری تقریر ہے، میرا گلا نہیں چلیا تے میں آج معذرت کرن لگا ہاں خلیل صاحب کولوں، پھر نا اے حاجی راشد علی کہنے لگا وہ تو آ جا تو تو نا میں کگے کھلو گیا آکھی میں نہیں بول سکتا، آتے صحیح، واہ ربا میں تیری ذات تو صدقے جا، تو کیڈا مہربان ہے، مالک کتنا مہربان ہے۔ سنو میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان من تواضع للہ رفعہ اللہ، میری سرکار فرما دے نے جیڑا بندہ اللہ دی خاطر نیواں پہ جاندا ہے اللہ انہوں بلند کر دیندے نے۔ شاہ جی نے میرے ترجمہ سنایا، ترجمہ سننا، شاہ جی نے ترجمہ سنایا، عبداللہ یاسین صاحب میرے بھائی جان ریکارڈنگ کر رہے ہیں، دور دور تک رب پیغام پہنچائے گا، اس بات نو اللہ عالم اسلام تک پہنچائے گا۔ جس مالک دی خاطر میں گل سنا رہا وہ بڑیاں طاقتاں قوتاں والا ہے، بڑیاں عظمتاں والا ہے۔ سنو شاہ جی نے بڑے لفظ سنائے، زیر بن زبر نہ بن کبھی پیش بھی ہوگا۔ لفظ سنیا جی، زیر جیڑی ہے نا وہ حرف دے تھلے ہوندی ہے،
ਜ਼ਬਰ ਉੱਤੇ ਹੁੰਦੀ ਏ ਤੇ ਸ਼ਾਇਰ ਕਹਿੰਦਾ ਹੈ ਜ਼ੇਰ बन जबर ना बन, नीवे ही रह उच्चा ना हो, कभी पेश भी होगा, एक वक्त आना तू सारे जहान तो उच्चे दे सामने पेश होना। और साडा अल्लाह इतना ऊंचा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मेरे भाई उमर फरूक साहब सुनना बाठा तो मेरा यार आया, सुनो कुरान। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अर्रहमान अल्लमल कुरान खलकल इंसान अल्लमहुल बयान अश्शम्सु वल कमरु बिहुस्बान वन नज्मु वश्शजरु यस्जुदान। सब तो उच्ची जात मेरे अल्लाह दी। एहसान लई ज़हीर साहब मेरे वाल वेख पुत्र, सब तो उच्ची जात अल्लाह दी, सब तो उच्ची जात अल्लाह दी। और मैं ना आ रहा है जो जुमा पढ़ान एक शेर मैं सुनिया सी, वो मैं पढ़ता आ रहा था इधर। अल्लाह के नाम के वजीफे मालिक के नाम के विरद वजीफे करता आंदा सा सफर के अंदर, दरूद पाक पढ़ता आंदा सा सफर के अंदर। जो मैं मस्जिद के आया, मस्जिद जान तो पहला मैंने एक शेर याद आया, वो मैं पढ़ लग पिया। तेरे दर पे आना मेरा काम था, मेरी बिगड़ी बनाना तेरा काम है। मैं पढ़ता हूँ, यकीन करो, बल्कि मैं कहता हाँ तुहानू गल सुनावा, क्योंकि मालिक नाल गल्लां ना करिए तो होर किहदे नाल करिए। मैं आख्या मेरा गला है खराब, ये मेरा काम है, इसको जुमे में चलाना तेरा काम है। मैं कहा मालका साडे वालों खराबियां ही खराबियां, साडे वालों खराबियां ही खराबियां। एक गल और भी सुन लो मेरे दोस्तों, गल सच्ची ते गल सुच्ची ते गल उच्ची ते गल पक्की इंशाअल्लाह रहमान। गल सच्ची सुनो ध्यान नाल। मालिक कायनात ने फरमाया, अल्लाह पाक अरशाद फरमाते ने लोगों सुनो, सच दियां बरकतां किनियां, सच दियां बरकतां किनियां सुन लो जरा। मेरे तेरे पीरो मुर्शद मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अरशाद फरमाया, सरकार फरमाते ने पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, बिलाल केड़ा अमल करना है? सच बोलन वाला बिलाल, हक बोलन वाला बिलाल, सच्ची गल करन वाला बिलाल, सच कहन वाला बिलाल, अल्लाह दे बूए ते बहन वाला बिलाल, अल्लाह दी तकसीम ते राजी रहन वाला बिलाल। आए हाय हाय रजी अल्लाह ताला। बिलाल केड़ा अमल करना है? पहला तो यह भी गल तुहानू मैं सुनावा, पाक पैगंबर इस्लाम के अल्फाज मुबारक सुन। बिलाल केड़ा अमल करना है? मैं तेरी आवाज़ पैरों की जन्नत के अंदर सुनी है। सोनियो मैं जदों भी वुज़ू करना वा, 2 रकातां पढ़ना वा, मिल के कहो सुबहान अल्लाह। क्या सोहना अमल है, क्या प्यारा अमल। एक वक्त ऐसा भी आया, हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, बिलाल मस्जिद दे बैतुल्ला दे छत ते खड़ो जा, बैतुल्ला दी छत ते चढ़ जा। ओ बैतुल्ला जिदी ज़ियारत नूं तरसने आ, ख्वाब विच ही वेख लईए, ख्वाब विच ही ज़ियारत कर लईए, ख्वाब विच ही दीदार हो जाए। ओ बैतुल्ला जिदा दरवाजा वेखण नूं तरसने ते तड़पने आ। आमिना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया, मेरे बिलाल बैतुल्ला दी छत ते चढ़ के अज़ान पढ़। जिन्हों लटा लटा के मारते सन लम्या पा पा के, जिन्हों मारते सन ते जेड़ा आहद आहद कहंदा सी, आहद आहद कहंदा सी, ओनू नबी अलैहिस्सलाम ने फरमाया छत ते चढ़ जा, बैतुल्ला दी छत ते चढ़ के अज़ान के। मकसद की सी नबी अलैहिस्सलाम दा? पाक पैगंबर अलैहिस्सलाम दुनिया नूं दसना चाहते सन कि जेड़े दुनियादार बादशाह ने ये अपने नौकरां नूं नीवियां करदे ने, मुहम्मद अपने गुलामां नूं उच्चा करदा है सल्लल्लाहु अलैहि वसल्लम।
تو میرے دوستو اللہ پاک نے حق دے اندر سچ دے اندر بڑی برکت رکھی ہے یاری دینوں دینوں دھیان نال سننا یاری دینوں دینوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا او دے داروں تے تو کدی آیا ہی نہیں پیار پروردگار نال پایا ہی نہیں بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا غور نال سن لے منڈے پنڈ والےو غور نال سن لے میرے اعلان نو سینے نال لا لے حدیث تے قرآن نو تینوں آخدہ تینوں آخدہ منظور کمزور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا پیدا کیتی رب نے ساری کائنات سب نالوں آلہ سونے مدنی دی ذات سارے مل کے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم سنو ذرا پیدا کیتی رب نے ساری کائنات سب نالوں آلہ سونے مدنی دی ذات ساڑھے پیر جیا بدر منیر جیا ساڑھے پیر جیا ساڑھے پیر جیا بدر منیر جیا نہیں ہو کوئی ہور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا اس اللہ دے رات یہ ہو جے پیار سچ بولیا حضرت بلال نے رب نے کنا صلہ عطا فرمایا رب نے کنا صلہ عطا فرمایا میرے دوستو سنو میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا مالک نو ناراض نہیں کرنا سچی گل کرنی ہے سچی بات کرنی ہے سنو ذرا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دھیان نال سننا جناب عمر نو مسئلے دا پتہ نہیں سی جناب عمر نے اعلان کر دی تھا رضی اللہ تعالیٰ عنہ کوئی بندہ حج عمرہ کٹھا نہ کرے کوئی بندہ حج تمتع نہ کرے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے مسئلے دا پتہ سی انہوں آکھیا میں حج عمرے دا کٹھا احرام بننا وا کسی نے آکھیا عبداللہ تیرے ابو نے منع فرمایا ہے تیرے ابو نے روکیا ہے تے حضرت عبداللہ دے الفاظ سنو آپ فرماندے نے میرے ابو جی دا حکم آلہ ہے یا محمد پاک دا حکم آلہ ہے سارے آنکھوں مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم لفظ سننا حضرت عبداللہ بن عمر دے رضی اللہ تعالیٰ عنہ امر ابی یتبعو ام امر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا میرے ابو جان دا حکم زیادہ بہتر ہے یا نبی سلطان علیہ السلام دا حکم زیادہ بہتر ہے نالی لفظ سننا میرے دوستو لفظ سننا ان الشریعت نزلت علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وما نزلت علی ابی اور سوال کرنے والے سن لے جڑی شریعت ہے اے میرے باپ تے نازل نہیں ہوئی محمد دی ذات پاک تے نازل ہوئی ہے صلی اللہ علیہ وآلہ میرے دوستو اس اللہ وال بلاؤ ڈکو نہ روکو نہ سنو قرآن پاک اللہ کریم فرما دے رہے وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مساجد اللہ او دے نالوں کیڑا وڈا ظالم ہو سکتا ہے جیڑا ساڑیاں مسجداں تو روکدا ہے پتہ مانا کی بندا ہے فرمایا مسجد میری روکے پھر تو میری مسجد تیری نہ سمجھی تو تے اپنے ابے دا ڈیرا سمجھیا اپنے دادے دی بیٹھک سمجھیے اپنے نانے دی حویلی سمجھیے تو جناب اپنے آپ نو کی سمجھنا ہے گھر میرا ہے تے فرمایا میرے گھر وچ حکم بھی میرا چلے گا مل کے آکھو سبحان اللہ تو میں قرآن پاک دی اے سناواں تہاڈا ایمان تازہ ہو جائے میں صدقے جاواں خلیل دیو صاحب نے جڑا اللہ دا گھر بنایا میں تانوں گل سناواں فرمایا رب تعالیٰ نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا اللہ فرما دے نے مسجداں ساڑیاں نے ساڑا ذکر کرو
मस्जिदां साडियां साडे तज़किरे करो, मस्जिदां साडियां साडे वजीफे करो, मस्जिदां साडियां साडियां गल्लां करो, मस्जिदां साडियां साडा नाम लवो, मस्जिदां साडियां साडा कुरान पढ़ो, मस्जिदां साडियां साडे नबी दा फरमान बयान करो। फरमाया मस्जिद मेरी मर्जी भी मेरी चलेगी। सुभान। और कभी सोचा जे मालिक ने अपनी मर्जी चलाई है? मेरे दोस्तों, सूरज ते अल्लाह का आर्डर चलता है। अब्दुल्ला यासीन साहब मेरे भाई जान तो जो फरमाना, सूरज ते मर्जी चलती है रहमान दी, चंद ते मर्जी चलती है रहमान दी, तारे सारे अल्लाह दी मर्जी दे पाबंद ने। ए मेरे दोस्तों, दरख्त ते दरख्तां दे पत्ते कदी गौर ते करया करो, हवा बिल्कुल बंद हो जाती है, एक पत्ता भी नहीं हिलदा ते थोड़ी देर गुजरती है सारे दरख्त ही हिलन लग जाते हैं। ओदे हुक्म तो बगैर पत्ता नहीं हिलदा। बीमारां नूं शिफा दे दे जग दे सच्चिया साइयां, जब तक तेरा हुक्म ना होवे असर ना करन दवाइयां। गई जवानी आया बुढ़ापा, जाग पईयां कई पीड़ा, बुढ़े वारे कम ना आवन, हिंग जवैन हरीड़ा। मेरे दोस्तों, मालिक ने बड़िया बड़िया झुका दिता है, जवानियां खत्म कर दितियां ने और ताकतां ते कुवतां मुका दितियां ने। सदा बादशाही रब सच्चे दी, रब सोने फरमाया ओने दुनिया ते नहीं रहना जो दुनिया ते आया। कुल्लु मन अलैहा फान, कुल्लु मन अलैहा फान व यबका वजह रब्बिका जुल जलाल वल इकराम। और एक तुहानू सुनावा, तुहाडा ईमान ताला हो जाए। असल जी ना मेरा दिल ही करता पिया कि 7-8 दिन तो ना 10 दिन तो मेरा रब 12-14 दिन तो ना मैनू इंज लगता सी कि मेरे नाल ना गुस्से वे ते नाराज है किते कोई गल मूँह या तो निकल गई है मेरे या कोई दिल च ऐसी गल आ गई है जिसकी वजह तो नाराज हो गया। बड़े ही तरले लै ने, बड़े ही तरले, लेकिन तुहाडियां भी मान लिया सो तो मेरी भी। तो मैं हुण चाहना वा कि मैं कुरान सुना के ना उन्होंने मजीद राजी कर लवा ताकि कोई जेड़ी थोड़ी बहुती रंजिश है वो भी माफ कर दे। सुभान। सुनो कुरान पाक, मेरे मालिक दा फैसला। हाजी राशिद अली साहब मेरे भाई जान, मेरी जिंद जान सुनना। कुलिल्लाहुम्मा मालिकल मुल्की तुतिल मुल्का मन तशा व तंज़िउल मुल्का मिम्मन तशा व तुइज़्ज़ु मन तशा व तुज़िल्लु मन तशा बियदिकल खैर इन्नका अला कुल्ली शैइन कदीर। सोनियो ऐलान फरमा दियो, जिन्हों चाहवा मैं बादशाही दिया, जिन्हें को चाहवा बादशाही खो लवा, जिन्हों चाहा इज्जत अता करा, जिन्हों चाहा जिल्लत अता करा। ते सुनो फिर, हर शै ते कादिर कदीर है तू। बोल दे नहीं, फिर बोलो। हर शै ते कादिर कदीर है तू, जो चाहे सो करके दिखा देना। जंगल विच बच्चे दे हेठ पैरों ठंडे पानी दा चश्मा चला देना। जिस दरिया विचों मूसा नूं पार कीता ओदे विच फिरौन डुबा देना। बंद कोठड़ी दे विच मरियम ताई बेमौसमे फल पहुंचा देना। कोई अग दा पोरा लैन टुरिया तू पैगंबरी कर अता देना। अबरा बैतुल्लाह नूं ढाउण आया तू अबाबीला नूं हुक्म सुना देना। ओ मुंह विचों कई कर घेर देने, तू उन्हां दे बंब बना देना। मकसद होवे जे हाथी नूं मारने दा, ओदी सुन ते कीड़ी लड़ा देना। भला हाथी ते कीड़ी दी की निस्बत, अपनी कुदरत दे मंजर दिखा देना। तेरी सिफत ते मालिका मुकनी नहीं, तेरी सिफत
सिफत ही इन्हों सुना देना। मेरे मालिक सोने तू कितना मेर पुत्र खुदा वास्ते इन्हू छेड़ना, बड़ा सोहना आवाज सैट हो अल्लाह वास्ते मामूली जी भी ये कोई हरकत ना करी। मैं जी बात थोड़े गोश गुजार करना चाहना, सैयदुल अंबिया अहमद मुजतबा मुहम्मद मुस्तफा, सारे बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात पाक दे सहाबा नेकी तो निसन रोक दे बल्कि नेकी करते सन और नेकी करन दा हुक्म देते सन। सुनो कुरान पाक रब्बे जुल जलाल ने फरमाया वल तकुम मिनकुम उम्मतुन यदूना इलल खैर। अल्लाह करीम फरमाते हैं तुहाडे विचों एक जमात ऐसी होनी चाहिए जिहड़ी लोकां नूं खैर वल बुलाए। खैर दी दावत एक ऐत हो गई, दूसरी सुन बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नास तामुरूना बिल मारूफ व तनहौना अनिल मुनकर व तुमिनूना बिल्लाह। फरमाया तुसी बेहतर उम्मत हो, लोकां नूं नेकी दा हुक्म करदे हो, बुराई तो मना करदे हो, इस वास्ते बेहतर हो कि तुहाडा ईमान अल्लाह ते है। सुभान इलाही मेरी लाज रखना। आहा किसी ने बड़ी प्यारी बात की थी, ये कहना है इलाही मेरी लाज रखना, जमीन के सारे खुदाओं से उलझ बैठा हूं मैं दुनिया से किसे दी। मेरे दोस्तों ये डिक्टेटरशिप नहीं चलन देनी, बदमाशी नहीं चलन देनी, ये हो ही नहीं सकता कि सच्ची बात करन तो कोई रोक ले, कुरान सुनान तो कोई रोक ले, मुहम्मद अरबी दा शान सुनान तो कोई रोक ले। दरूद पाक पढ़ो मोहम्मद आको हमारा सल्लल्लाहु, बोलो बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो एक गल सुनावा थोड़ा ईमान ताज़ा हो जाए। सिर्फ अल्लाह का भरोसा है मुझको और किसी की जरूरत नहीं है। बड़ी सोहनी आवाज पे चलती सी, पता नहीं लगा की होया। मेरे दोस्तों तो जो फरमाना सिर्फ अल्लाह का भरोसा है मुझको और किसी की जरूरत नहीं है। हक कहने से जो मुझको रोके ऐसी कोई भी ताकत नहीं है। मैं जिस बात का तज़किरा करना चाहना मेरे दोस्तों, सच्ची बात अल्लाह करीम फरमाते हैं तुसी बेहतर उम्मत हो, तुसी बेहतर उम्मत हो, तुसी बेहतर उम्मत हो। फरमाया की करते हो, लोगों को नेकी का हुक्म करते हो, बुराई तो मना कर दे। एक तो गल होर सुनावा, मेरे अल्लाह ने मैनू गल याद कराई, सुनिया जी। रब्बे जुल जलाल फरमाते ने आकाबुल हाकिमीन ने फरमाया, रब्बे कायनात फरमाते ने लोगों सुनो, रब्बे जुल जलाल फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनू इन्ना कसीरम मिनल अहबार वर्रुहबान ला याकुलूना अमवालन नास बिल बातिल व यसुद्दूना अन सबीलिल्लाह। रब्बे जुल जलाल फरमाते ने ऐ ईमान वाले हो, बहुत सारे मौलवी और बहुत सारे पीर लोगों का माल खाते ने नजायज तरीके नाल खाते ने, नाले हक छुपाते ने, नाले माल खाते ने, नाले सीधे राह तो डकते ने। और कोई अल्लाह की इबादत तो मना करे तो कवे मजौर बन के बह जाओ, सानू चंगा नहीं लगता, तौहीद छुड़ाए तो शिरक वाले पासे लै जाए, सानू चंगा नहीं लगता, जेड़ा बिदत वाले पासे बुलाए सुन्नत तो हटाए, सानू चंगा नहीं लगता। तो जेड़ा मस्जिदां तो सानू डके उत्थे तकरीर ना करे, फलाना मौलवी उत्थे ना जाए, ओहदा नाम विचों कढ दिओ, ओहदा नाम कढ दिओ। तो रहमान नू नहीं चंगा लगता, चवले जमाने दी है, रहमान नू किवें
تو تے رحمان نو چنگا نہیں لگدا جہان نو کیویں چنگا لگے گا؟ کھچ زمانے دیے کی پڑھ کے آیا ہے، کیڑیاں ڈگریاں حاصل کر کے آیا ہے ذلیلا؟ جیڑا بندہ رحمان نو چنگا نہیں لگدا جہان نو کیویں چنگا لگے گا؟ ومن ازلم ممن منع مساجد اللہ، اللہ فرماندے نے او دے نالوں کون ظالم ہو سکتا ہے جیڑا میری مسجداں کو منع کردا ہے؟ او نہ جائے، او نہ مسیتے آئے، او نہ مسیتے آئے، او نہ مسیتے آئے۔ مسجداں رب دیاں نے، اسی رب دے گھراں دے، اسی اللہ دے غلام ہاں، اساں انہاں وچ آنا ہی آنا ہے، اساں ایتھے قرآن سنانا ہی سنانا ہے انشاءاللہ۔ اور مینوں گل یاد آئی مسجد دے حوالے نال، مومن ہی تو گل سن والی جے پروانے ہو، مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں۔ اللہ پاک نے مومنہ دا کیا مقام بڑھایا ہے، مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں وہی جن کو اللہ ہی بلاتے ہیں۔ کدی تسا سوچیا نہیں کہ کوئی چنگی بندی تو کوئی ڈکن والا روکن والا نہ ہوئے؟ اللہ فرماندے نے تسی بہتر امت ہو، نیکی دا حکم کر دیو برائی تو منع کر دیو۔ تسا سمجھیا اسی آوارہ ہاں، اسی لاوارث ہاں؟ تسا سمجھیا سانو پوچھن دسنا کوئی نہیں، کوئی بھی بولن والا نہیں؟ میں جب تک زندہ ہاں میں انشاءاللہ قرآن و سنت دا علم بلند کردا رہا گا۔ میرے دوستو سچی بات، میں اللہ دے فضل و کرم دے نال جیل ہوئے پھر بھی کرانگا، تھانہ ہوئے پھر بھی کرانگا، عدالت ہوئے پھر بھی کرانگا، اور مصطفیٰ علیہ السلام دا مسلح ہوئے پھر بھی کرانگا، اور بدر منیر علیہ السلام دا منبر ہوئے میں پھر بھی سچی بات کرانگا۔ کوئی سانو مسجدہ تو ہٹا کے دربارہ مل لے جائے تو چنگا نہیں لگدا، تو مسجدہ تو ڈکن لاؤ پمیں، تو ایڈا بدماش جم پہ ہے، تیرے ورگے بدماش میں تروڑ مروڑ کے گٹرے سٹ دیاں گا، تیری بدماشی منٹ تو پہلا کر دیاں گا۔ میری وفا رب دے قرآن دے نالے، میری وفا محمد دے فرمان دے نالے۔ سارے مل کے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہم جاں باز تھے، جاں باز ہیں، جاں باز رہیں گے جب تک دنیا کے یہ انداز رہیں گے۔ دوستو اور عزیزوں، مجھے علامہ شہید کے الفاظ یاد آئے، چلیو جو انہوں نے ملتان میں کہے تھے وہ مجھے یاد آئے، سننا۔ ملتان میں جو انہوں نے کہے تھے کہ ڈی سی نے کہا ہم جلسہ نہیں ہونے دیں گے، عام خاص باغ ملتان میں احسان الہی ظہیر کا جلسہ نہیں ہونے دیں گے، تو علامہ صاحب نے کیا کہا؟ اگر ملتان کی انتظامیہ میرا جلسہ عام خاص باغ میں نہیں ہونے دے گی تو میں ڈی سی کے گھر کے سامنے جلسہ کروں گا۔ تو ساں کی سمجھے مولوی منظور ڈک دیا گے، میں تہاڈیاں ویلیاں اگے جلسے کراں گا، میں تہاڈیاں بیٹھکاں اگے جلسے کراں گا، میں تہاڈے ڈیرے اگے جلسے کراں گا۔ مسجداں دے وچ میرا اللہ کروا ہی رہا ہے، میں چوکاں وچ جلسے کراں گا، میں چرستیاں وچ جلسے کراں گا، میں پارکاں وچ جلسے کراں گا۔ میری اللہ دے نال گل ہے، میری مالک دے نال گل ہے۔ ان ولی اللہ الذی نزل الکتاب وهو يتولى الصالحین وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔